خاطر مر گئے ایک صحابہ سولیاں چڑھ گئے اج بھی مومن صفتاں کر دے کم صحابہ اجدا کر گئے او سونے دیا قدماں تو او تن من یار لٹایا آجے پاک صحابہ کلام دا آخری شعر ہے یار نبی دے زارے پیارے وہ پڑھتے صحیح قرآن دے پارے وہ یار نبی دے زارے پیارے پڑھتے صحیح قرآن دے پارے اور زندگی وچ ہی جنتاں دے مل گئے ویکھو یار اشارے زندگی وچ ہی جنتاں دے مل گئے ویکھو یار اشارے ہن ہاتھ چک رہے اعلی عظمت پا گئے سارے اللہ شان ودھایا دے پاک صحابہ اچا رتبہ پایا کہہ سبحان اللہ شان اہل بیت بالکل نیو کلام ہے اس کی میں 2 سے 3 شعر پڑھتا ہوں مکمل کرتا ہوں